سوارے ہو گئے میرے آقا سجدہ ہی لمبا کر دیتا کہنے پہلے حسین اتر کے گھر چلے گئے کمری والے سیدہ زہرا دے مکان جی آئے فرمایا زہرا آج حسین میری کن تے بیٹھ گیا آج دی وجہ تو میں سجدہ ہی لمبا کر دیتا نانے نے نگاہ کے گھوٹی جی بہ گئے عرض کی تھی نانا میں تو آدھی پشت تے سوارے ہو گیا نانا جان تو سا سجدے جو سر نہیں چکیا حسین دی عزت رہ جائے حسین ڈگنا آ جائے عرض کی تھی نانا جب میں اتر گیا تو سا سر چک لیا پر تیری عزت دی قسم نانا تو میری عزت واسطے سجدہ لمبا کیتا تیری عزت واسطے ایک سجدہ میں بھی کروں گا تو سا تے سر چک لیا ہے پر حسین کر دیا تے دنیا بیٹھے گی سر چک دیا کوئی نہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد واجب الاحترام حضور محترم علماء کرام ناطقان نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ ذکر شہادت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام کانفرنس آبدیس علاقہ چانپیر کالونی تحصیل شورکوٹ ضلع جھنگ دے در انعقاد پذیر ہے میں شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا جنہوں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا جناب محمد عادل صاحب محمد ندیم صاحب اور انہاں دے دیگر تمام معاونین غلام فرید صاحب محمد ندیم عباس مٹھو صاحب
جنہاں نے اس محفل پاک واسطے اپنی کاوشاں پیش فرمایا، مینوں اور آپ احباب نو ذکر نباس رسول اور ذکر شہداء کربلا کرنے دا موقع میسر فرمایا۔ فخر ثنا خانہ نے مصطفیٰ تہاڈے علاقے دی زینت جناب عزیزم فخر عباس تابشتاب نے اپنی حسین آواز اور انداز دے اندر نبی کریم علیہ السلام دی مدحت نو میرے اور تہاڈی سماعتاں تک پہنچایا۔ میرے انتہائی معزز محترم جناب بھائی محمد عارف صاحب تہاڈے علاقے دی زینت بھی نے اور پہچان بھی نے، ماشاءاللہ تشریف فرما نے، اور دیگر معززین علاقہ بھی تشریف لے کے آئے۔ دعا گو ہاں کہ رب تعالیٰ ان حالاتاں دا صدقہ جڑیاں سید عالم نے غار ثور تے غار حرا چ گزاریاں، اور صدقہ ان راتاں دا جڑیاں نبی کریم علیہ السلام دے نواسیاں نے کربلا دے میدان چ گزاریاں، اللہ ان حالاتاں دا صدقہ ساری اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ گرامی قدر حضرات، چودھری محمد عارف صاحب، چودھری محمد طارق صاحب، جناب چودھری شاہ سلیم صاحب اور دیگر تمام جتنے بھی معززین علاقہ تشریف فرمانے، دعا گو ہاں کہ رب تعالیٰ وللہ العزت ولرسولہ وللمؤمنین دا صدقہ اللہ انہوں مزید عزت عطا فرمائے۔ چودھری محمد عارف صاحب جڑی سالانہ تہاڈے علاقے دے اندر شہادت کانفرنس کروان دے، کئی سال تو میں آپ احباب دی زیارت لی اتھے حاضر ہو رہا، اور میں اکثر گڈی وچ بیٹھ کے یہ تذکرہ کرنا کہ اتنی بڑی محفل کران واسطے اور اتنا جب میں غفیر اکٹھا کرنے واسطے لوگ 20 عمرے دے ٹکٹ بھی رکھ دیں تو پھر بھی تسلی نہیں ہوندی۔ مگر عارف صاحب دی محفل کی جدوں میں پہلی مرتبہ آیا تو میں گڈی وچ جاندیا گل کیتی، میں کہ یار عمرے دا ٹکٹ بھی کوئی نہیں، کوئی بہت لمبی چوڑی ثنا خانہ نے مصطفیٰ دی لسٹ بھی نہیں ہے، علماء دی لسٹ بھی نہیں ہے، مگر اتنا بڑا اجتماع انہوں اور کچھ نہیں، انہوں میں فضل کہاں گا کہ رب دا فضل اس بندے ہوتے، اللہ کریم دا فضل اس بندے ہوتے، اور واقعی نظر آ رہے ہیں اللہ کریم دن دگنی رات چگنی ترقی بھی عطا فرمائے، مزید کامیابیاں تے انہاں عزتانو اللہ کریم بحال رکھے، اللہ ہر طرح دے زوال تو محفوظ رکھے، اور جڑی یہ نواس رسول اور اہل بیت اطہار نال محبت فرما دینے تو اللہ کریم بہترین اجر اور بہترین صلہ عطا فرمائے۔ جتھے تک تابشتاب دا تعلق ہے پاکستان دے کسی نہ کسی خطے اکثر و بیشتر ملاقات ہوندی رہندی ہے، تو ہاڑے جھنگ دی پٹی جتنی ہے بھائی ادھے جڑا اصل سر اور ترنم میں نا انہوں اگر صحیح طریقے نال ادائیگی فرما رہے ہیں تو تابشتاب فرما رہے ہیں ماشاءاللہ، اور تو ہاڑے علاقے دی پورے دی نمائندگی ماشاءاللہ پورے پاکستان دے ہر خطے دے اندر فرما رہے ہیں۔ اللہ کریم حضور دے نطق دا صدقہ انہاں دے لحاں دے اندر مزید اور قلم دے اندر مزید برکات فرمائے، اللہ کرے زور قلم اور زیادہ اور خوبصورت لکھ دن خوبصورت پڑھ دن، اللہ رب العزت انہاں مزید برکات نوازے۔ آج دی محفل دے جڑے بانی نے محمد عدیل اور محمد ندیم صاحب، انہاں دے بارے چودھری طارق صاحب نے فرما رہے سن کہ سارا دن مزدوری کر دن، مگر انہاں دا دل سی کہ اسی مزدوری کر کے بھی نبی کریم علیہ السلام دی نواساں دی بارگاہ اور شہداء کربلا دی بارگاہ اپنی ارمغان نیاز پیش کریے۔ میں انہاں دے گھر گیا دعا واسطے تو میں دیکھیا کہ واقعی محنت مزدوری کر کے اور اتنی خوبصورت محفل سجا لینا یہ بھی فضل ہے، یقین کرو یہ فضل ہے، بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے، تو انہاں دا توڑ چڑھا دیتا سائیاں نے، اللہ کریم قبول فرمائے۔ میں نو کہہ رہے سن کہ سانو آج امام عالی مقام دا آخری سجدہ سناؤ، تو میں بڑا خوش ہویا اور میں محظوظ بھی ہویا کہ میں بہت سال پہلے ایک موضوع بیان کیتا سی جمعۃ المبارک دے خطبے دے اندر کہ امام عالی مقام دا آخری سجدہ، اور ادھے تے میں بڑی طوالت نہ گفتگو کی تھی، تو انہوں نے یاد بھی یہ نہ سنیا بھی یقین، تو یہ موضوع انہوں نے دیتا ہے کہ دوبارہ سنو۔ میں کہ بڑے سال ہو گئے میں پتہ نہیں یاد نہیں کہ ہوں ادھے چمہ کہڑے نکات بیان کیتے، مگر کوشش کراں گا کہ میں انشاءاللہ اسے ہی موضوع نال وفا بھی کراں اور تانو امام عالی مقام دے آخری سجدے دی کیفیت اور او دی فضیلت آپ احباب دے گوش گزار کرام۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی معروف آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ خالق کائنات نے ارشاد فرمایا یا ایتھا النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فرمایا لوٹ آ اپنے پروردگار وال اس حالت وچ کہ تو او دے تے راضی ہے، او تیرے تے راضی ہے۔ فادخلی فی عبادی، فرمایا پس داخل ہو جا میرے بندیاں چ، وادخلی جنتی، اور میری جنت چ داخلہ کر۔ اس آیت مبارکہ چ اللہ رب العزت نفس مطمئنہ نو مخاطب فرمایا، فرمایا اے نفس مطمئنہ، اے سکون والی جان، اطمینان والی جان۔ اطمینان کنو کہندے حضرت
علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ لفظ اطمینان دی تفسیر کر دے فرما دیں کہ انسان دکھ مصیبت اور پریشانی دے بعد جڑی پہلی خوشی میسر آوے ان اطمینان کیا جاتا ہے. انسان دے وجود نو آدم علیہ السلام دے وجود نو بناون واسطے جڑی مٹی نو جڑے پانی نال گویا گیا، پانی کو دنیا دا پانی نہیں سی، وہ دکھاں دی بارش دا پانی سی. تو دکھاں دی بارش دے نال آدم علیہ السلام دے وجود دے اطہر دی مٹی نو گویا گیا. اس واسطے انسان دی زندگی چ دکھ زیادہ ہوندے نے، سکھ تھوڑے ہوندے نے. قرآن مجید چ اللہ نے فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے، پھر ہر تنگی دے بعد آسانی ہے. ادھر بھی یسر، ادھر بھی یسر، وچ ایک یسر. یعنی اللہ نے ایک خوشی دو دکھاں دے درمیان رکھی. میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں دکھ صدا سکھ قد قدائی. انسان دی زندگی چ دکھ زیادہ ہوندے نے، سکھ تھوڑے ہوندے نے، پر او سکھ انسان دکھ بلا دیندے نے. تھوڑے سکھ بھی انسان دکھ بلا دیندے نے. او جڑے سکھ انسان دکھاں دے بعد ملدے نے انہوں اطمینان کیا جاتا ہے. حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے تے یہ بیان فرمایا. مگر علامہ ثناء اللہ کا پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری دے اندر لفظ اطمینان دی تفسیر کر دے فرما دینے. آپ فرما دینے کہ انسان دی اکھ دے سامنے دی ساری کائنات اجڑ جاوے، اس غم دی کیفیت دے اندر انسان اللہ دے ذکر جو سکون ملے انہوں اطمینان کیا جاتا ہے. فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. فرمایا خبردار بے شک اللہ دا ذکر جڑا دل دا اطمینان تو سکون ہے. تو گرامی قدر حضرات اطمینان کینو کہتے ہیں؟ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک دن سارے راہ گزر رہے. آپ نے دیکھا کہ ایک مردہ پرندہ ہے، وہ دے بال پر جسم وہ دے سارے اعضاء علیحدہ علیحدہ بکھر گئے. خلیل الہی علیہ السلام نے عرض کی تھی ربی ارنی کیف تحیی الموتى. عرض کی تھی یا اللہ انہوں کی میں زندہ کرے گا؟ اللہ نے فرمایا قال اولم تؤمن. فرمایا ابراہیم تیرا ایمان نہیں کہ میں مردہ زندہ کر لینا؟ عرض کی تھی قال بلا، ہاں میرا ایمان ہے تو مردہ زندہ کر لینا ہے. ولکن لیطمئن قلبی، پر جے کدے زندہ کر کے بکھا دے میں تے میرے دل نو اطمینان ہو جاوے. اللہ نے مردہ زندہ کر کے دکھا دیتا تے اللہ دے نبی دے دل نو اطمینان ہو گیا. تو گرامی قدر حضرات دل دا اطمینان بڑا ضروری ہے، سکون بڑا ضروری ہے. کوٹھی بھی ہوئے، کار بھی ہوئے، بیوی بچے بھی ہون، بینک بیلنس بھی ہوئے، کاروبار بھی سونا ہوئے، تے دل چ سکون ہی نہ ہوئے. تے کس کام کوٹھی تے کار اے ہووے ککھاں دی کلی، اے ہووے سکون. پتہ چلے آپ پھر سکون تے اطمینان اصل دولت ہے. اصل دولت تے دل دا اطمینان تے سکون ہے. اس آیت مبارکہ چ اللہ نے اس نفس نو مخاطب کیتا جنوں اطمینان ہے. فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے سکون والی جان. ان آؤ یہ آیت سامنے رکھیے تے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے. کیونکہ سید عالم نے فرمایا قرآن اہل بیت دے نال ہے تے اہل بیت قرآن دے نال نہیں. یعنی کہ تینوں اہل بیت دی سمجھ نہ آوے تے قرآن پڑھ، قرآن دی سمجھ نہ آوے تے محمد دی آل دے بوئے تے آ جا. فرمایا فَاسْأَلُوا اہل ذکر ان کنتم لا تعلمون. اللہ فرماتا ہے کہ کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو پوچھو. مولا علی فرماتے نے نحن اہل ذکر، فرماتے نے اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہاں. تو معلوم ہویا اگر کسی چیز دا علم نہ ہوئے تے نبی دی آل کو پوچھا جاوے گا. آؤ یہ آیات لے کے تے امام علی مقام دی بارگاہ چ چلیے تے عرض کریے لجپال دیا دوت رہے آپ ادھر دسیا جے نفس مطمئنہ کنوں کہندے نے، سکون کنوں کہندے نے، اطمینان کنوں کہندے نے. پڑھا قرآن جا کو سبحان اللہ. اجے میرا خیال ہے 15 دن پورے نہیں ہوئے کہ بھائی عارف صاحب دی محبت میں واپس سیال کھڑ گیا سا. ہن میں پھر تہاڈی زیارت لئی حاضر ہو بھی گیا تے تساں اس دن جڑی سبحان اللہ آکھیو مینوں اج تک یاد ہے. ہن انج دی سبحان اللہ آکھو کہ مینوں اگلی بار تک یاد رہ جاوے. کوئی زور نہیں تساں لگایا، زور لگا کے بولو سبحان اللہ. اے گوڑے چھڑو تے اپنا تے نال دے ہاتھ چوکے اینی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آباد جاوے. یا اللہ جڑا تسی آمین آکھو، یا اللہ جڑا اونچا جا سبحان اللہ فرمائے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے رمضان شریف پورا ٹبر مدینے گزار کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے.
تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ہن کام میں تھے رکھیا جائے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ آج گلہ خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی ذکر حسین ہوندہ رہا تو میں سبحان اللہ کہندہ رہا اللہ نے رجا فرمایا ایتھا النفس المطمئنہ ترجعی ارجعی الى ربک راضیتا مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی پروردگار نے فرمایا اے نفس مطمئنہ اے سکون والی جان حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی فرما دینے انسان دی اکھ دے سامنے او دی ساری کائنات جڑ جاوے اس کم دی کیفیت انسان و اللہ دے ذکر چ سکون ملے انہوں اطمینان کیا جاندا ہے آؤ ذرا اے آیات لے کے کربلا چلنے آؤ نوجوان امام علی مقام دا قافلہ مدینہ تو مکے بل جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکے پہنچیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ قافلہ مکے تو کربلا بل جا رہے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 3 محرم نو کربلا ڈیرے لگ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 7 محرم نو پانی بند کر دیتا گیا حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ 10 محرم دی فجر طلوع ہوئی حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے عباس دے بازو کٹے گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دے عسکر دے حلقے تے تیر لگے آؤ حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ او دی نکی جی سکینہ پھروں دی ہے حسین اللہ دا ذکر کری جا رہے آؤ پتہ نہیں کربلا دے میدان اندر حسین اللہ دے ذکر جکنا کو سکون پیا ملتا ہے کہ سرنے دے دی نوک دے چڑھیا ہے او اللہ دا ذکر کری جا رہے ہیں کری جا رہے ہیں اللہ دا ذکر ہی کری جا رہے ہیں تے جے غم دی کیفیت چ اللہ دا ذکر چ سکون ملنا ہی اطمینان ہے تے انہوں کننا کو اطمینان رب دے ذکر ہے جڑا سرنے دے دی نوک تے چڑھیا تو خدا دا ذکر کری جا رہا ہے تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں جملہ انج کہہ دے کہ یا ایتھا النفس المطمئنہ ادھا ترجمہ ایوے کہ یا حسین یا بھائی حسین البد کے چودھری عارف صاحب کنوں اطمینان ہے ساری کائنات اکھ دے سامنے لٹی گئی تے او اللہ دا ذکر کری جا رہے پتر قربان ہو گئے مدینہ چھڑنا کتنا اوکھا ہے 10 دن مدینہ گزار آئی تے مدینہ نہیں چھڑیا جاندہ وہ یار جنہیں 56 سال مدینہ گزارے ہوں وہ جدی ماں زہرہ مدینہ ہوئے جدہ نانا رسول مدینہ ہوئے جدہ ویر حسن مدینہ ہوئے جدی بیٹی سکرہ مدینہ ہوئے جدہ سارا بچپن تے جوانی تے بڑھے پا مدینہ گزرے ہوئے انہیں غم لے کے کربلا دے ٹپے تے کھلوتا ہوئے تے ذکر الہی بچے سکون ملے انہیں تے اطمینان کہہ دینے پتہ نہیں کننا کوئی اطمینان سی کربلا جو حسین دے وجود ادھرنوں تے دل انبرنوں سارا کچھ قربان کر کے اللہ دا ذکر کری جا رہا اور میں عرض کراں ایک میت ہوئے تے رات نیند نہیں ہوندی اتھے 71 لاشاں دا ڈھیر لگے تے بیگانے ایک بھی نہیں سامنے پترہ دیا لاشاں سجے پاسے ویرہ دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیا دیا لاشاں تے پچھے غلامہ دیا لاشاں تے لاشاں تے ڈھیر چکھ لو کے نا تے آسمان والوے کے تے بڑے اطمینان نال پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے تے آسان کرا پترہ دی اللہ شاہ تے کھلو کے فرمارے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز ہے تو راضی ہے حسین تو راضی ہے عرض کی دی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اصغر دے کے بھی راضی ہوں میں عباس دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں مدینہ چھڑ کے بھی راضی ہوں انہوں محمد دے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ میں اپنا قاسم دے کے بھی راضی ہوں وہاں بن عبداللہ قلبی دے کے بھی راضی ہوں اپنا حبیب ابن مظاہر دے کے بھی راضی ہوں میں ہور دے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ مدینہ چھڑ کے بھی راضی ہوں سکینہ روندی بے کے بھی راضی ہوں عرض کی دی اللہ تس تم راضی ہیں اللہ نے ارشاد فرمایا ارجعی الی ربک
की वादियत मर्दिया फरमाया अजे भी मेरी रज़ावां पुछण वाले आ तू ते मेरे नाथ मर चले मैं तेरे ते राज़ी आ जेड़ा क़यामत तक तेरे नाथ मर जाए मैं ओदे ते भी राज़ी फरमाया सोने हुण ते जेड़ा क़यामत तक तेरे नाम दा नारा मार के मर जाए मैं ओदे ते भी राज़ी हां वेखो करबला अंदर किड्डा खेड हुसैन ने खेडिया है लोगो जाना दी मंडी हुसैन ला के दीन नाने दा विकदा ही ले लिया है आखे जिवें अज तू राजी उंज राजी करांगा जिवें राजी है फिर उन्हें जिवें राजी सी उवें राजी कर देता सब कुछ कुर्बान कीता ते आख्या मैं फिर भी राजी हां आवाज आई इरजी इला रब्बिक रादियतम मर्दिया मेरा दिल करदा मैं तर्जुमा हजरत पीरे बाहू को करवा के देवां बे मुर्शिद चुप रहे जिदा मुर्शिद अली है ओ बोले सुभान अल्लाह स्टेज वाले ऊंचा बोलो मैंने पता लगे मैं अपने च बैठा भाई आरफां दे सुल्तान उम्दतुल कामिलीन खुतबुल मुकम्मिलीन बुरहानुल वासिलीन खुतबतुस सालिकीन हजरत सखी फनाफिल ला बकाफी हु हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह ने एदा बड़ा ही मिठा जा तर्जुमा फरमाया बोलो सुभान अल्लाह ते ले चला मैं उस दिन भी आख्या सी भाई शोरकोट वाले हो जे सुल्तान बाहू दे नाम ते तुसा सुभान अल्लाह नहीं कहनी ते कश्मीरियां आके कहनी है लंगर बाबे दे नाम दा तुसी खाई जांदे हो ते सुभान अल्लाह किसी होर ते नहीं ना आके आखनी भाई सुभान अल्लाह भी तुहानू कहनी पैनी उच्चा बोलो सारे सुभान अल्लाह अरबां दे सुल्तान ने फरमाया आशिक होवे कमावे दिल रखी बाग पहाड़ा से पदियां ते हजार उलाओ में कर जानी बाग बहारा मंसूर जय चुक सूली चाड़े जेड़े बाकी पे खुल असरारा सर सज गयो इना चुकिए बाहू पावे काफिर कैन हजारा आशिक होवे इश्क कमावे ते दिल रखी वांग पहाड़ा इस इश्क नु सौखा ना समझी इत्थे पुत्र कुहाने पैंदे ने इत्थे सिर नेदियां दी नोकां ते चढ़दे ने दिल रखी वांग पहाड़ा हो भाई दिल रखी वांग पहाड़ा हो ए तस्बीह देखी ना तस्बीह विच 100 दाना होंदा है ते एक इमाम होंदा है 100 दाने एक इमाम होंदा है पर तुसा कदे गौर कीता है तस्बीह दे हर दाने चो धागा एक बार गुजरदा है पर वो जड़ा इमाम होंदा ना उहदे विचों धागा 2 बारी गुजरदा है ते जिन्ने इमाम बनना होवे ना उन्होंने दुनिया ते मुसीबतां दा धागा भी अपने चो 2 बारी गुजारना पैंदा है ते जे इन्नी जुर्रत ना होवे फिर चुप करके दाना ते मुक्तदी बनना चाहिए इमाम बनने दे दावा ही नहीं करे दिल रखी वांग पहाड़ा हो जे इश्क दा दावा करना ही ते फिर दिल रखी वांग पहाड़ा हो मेरा दिल करता मैं तुहानू एक चक्कर बाबा बुल्ले शाह दे दरबार दा भी लगवा लिया हां इधर भी उर्स ते उधर भी उर्स बाबा बुल्ले शाह दा भी शुरू होने वाला है ते मैं ओथे भी हाजिरी लगवा ला बाबा बुल्ले शाह ने ना एदा बड़ा मिठा जा तर्जुमा फरमाया ते बाबा बुल्ले शाह रहमतुल्लाह अलैह फरमा देने तवज्जो मेरे बात आप इरशाद फरमा देने इश्क करदा सदा अपनी मर्जी दे कम नायरा बे खुदा ना कुराबे खुदा इश्क करदा सदा अपनी मर्जी दे कम नायरा बे खुदा ना कुराबे खुदा
خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا دل رکھی وانگ پہاڑا الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون مولانا ظفر علی خان نے آکھیا یہ قتل گہ الفت میں قدم رکھنا ہے لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا دل رکھی وانگ پہاڑا یہ آنا ہی نا کربلا دے میدان وال یہ عشق دی وادی چ قدم رکھنا ہی تے دل رکھی وانگ پہاڑا ہو انہوں آسان نہ سمجھی انہوں سوکھا نہ سمجھی ادھے تے بحث کران تے منوں بڑا ہی وقت درکار ہے پر آؤ نوجوانوں جس موضوع وال منوں ندیم نے اے بچے نے آکھیا کہ اس موضوع وال سانو لے کے چلنا ہے کہندے ابھی سنایو ابھی سنایو ابھی سنایو میں او بھی سنانا تے جو میں سنانا ہے او بھی سنانا ہے اے موضوع اتنا طویل ہے کہ الحمدللہ صدیاں گزر گئیاں صدیاں گزر گئیاں زندگیاں ختم ہوئی اور قلم ٹوٹ گئے تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا کون ذکر حسین دیاں بلندیاں نو بیان کر سکے میری ملت دے نوجوانوں کہندے نے سجدہ سناؤ سجدے تے بڑے آن کیتے پر او جڑا کربلا دے میدان وچ امام علی مقام دا آخری سجدہ سی تسی کہندے ہو کہ وہ جس نے نانا کا حق ادا کر دیا جس نے حق کربلا کا ادا کر دیا جس نے نانا کا وعدہ وفا کر دیا وہ وعدہ کیڑا سی تے حق کیڑا سی اتا تسا سنیا نا کہ نبی کریم سجدے دی حالت تے امام حسین آ کے نانے دی کنڈ تے سوار ہو گئے تے میرے نبی سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی پڑھتے جا رہے تے حسین پشت مصطفیٰ تے سوار رہے اتنا لمبا سجدہ ہو گیا کہ صحابہ نو خیال آیا کہ کدھر نبی پاک دی روح پاک پرواز تے نہیں کر گئی کہ حضور سجدے چ کدھر وصال تے نہیں کر گئی اتنا لمبا سجدہ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے سر نہیں اٹھایا کدھر حسین ڈگ نہ جاوے اتنے تو ہمیں یاد ہے کہ سر نہیں اٹھایا کدھر حسین ڈگ نہ جائے نماز رب دی پہ پڑھ دینے سجدہ رب نو کیتے تے خیال حسین دا آ رہا ہے کدھر ڈگ نہ جائے جھنگ والے منو سچی دسے شور کوٹ والے ہو وہ جب نبی سجدے چ عبادت کر دے ہاں اللہ دی عبادت کر دے ہاں خیال حسین دا رکھے تے نبی دی نماز نہیں ٹوٹ دی تے امتی نماز پڑھ دے ہاں خیال نبی دا رکھے تے امتی دی کدو ٹوٹ چلی ہے بھائی نبی حسین دا خیال کرے کدھر ڈگ نہ جائے تے نبی نو حسین دا خیال آیا ٹوٹ دی نہیں تے امتی نو نبی دا خیال آیا کدو ٹوٹ چلی ہے لوگ کہندے نے نبی دا خیال آوے تے نماز ہوندی نہیں پر آپ ایک نبی نو حسین دا خیال آ رہا سجدے دی حالت جو حسین آ کے نانے دی پشت تے سوار نے ان میرا دل کرتا میں آج جڑا پہلا میں جملہ بولیا کہ پشت تے سوار نے پہلے میں ادھر رنگ نہ سنا یار سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہم پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ چو بیٹھا ہو سکتا ہے تسی میرے بعد اے نبیل ندیم بچے نو پائی مٹھو نو پائی چودری عرب صاحب نو چودری طارق صاحب نو انہا سارے بیلیاں نو پوچھو آسی صاحب ہاتھ کیوں کھڑے کروان دے سن تو میں آپ ہی دس جاواں سورہ یاسین چ اللہ نے فرما الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میں پھر جملہ بولن لگا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا جی کردا جدو قیامت نو اللہ ساڈے ہاتھ نو پوچھے کہ کی کردا سی تے ہاتھ کہے معاف کر دے جو بھی کردا سی جدو حسین تے اودے نانے دا ذکر ہوندا سی میں اونچا ہو سبحان اللہ کہندا سی ہاتھ چاہ کے بولو سبحان اللہ نوجوان حسین اپنے نانے دی پشت تے سوارے ہو گئے کیڑے منہ نال گل کراں کس کس دا میں ذکر کراں کیڑے منہ نال گل کراں کس کس دا میں ذکر کراں ہے درد کرانے
گا جی جیے بڑا سونا اے حیدر دے حیدر دے حیدر دے گرانے دا جی جیے بڑا سونا اور مصطفیٰ دے مڈیاں دے شبیر پیاچھے دے اسواری بڑی سونی اسوار بڑا سونا اسواری بڑی سونی اسوار بڑا سونا نوجوانوں جڑے میرے نانے دی پشت تے سوارے ہو گئے میرے آقا سجدہ ہی لمبا کر دیتا جڑے میرے حسین اتر کے گھر چلے گئے کمری والے سیدہ زہرا دے مکان جی آئے فرمایا زہرا آج حسین میری کن تے بیٹھ گیا آج دی وجہ تو میں سجدہ ہی لمبا کر دیتا نانے نے نگاہ کے گودی کی بہ گئے عرض کی تھی نانا میں تو آدھی پشت تے سوارے ہو گیا نانا جان تو سا سجدے جو سر نہیں چکیا حسین دی عزت رہ جائے حسین ڈگنا ہو جائے عرض کی تھی نانا جب میں اتر گیا تو سا سر چک لیا پر تیری عزت دی قسم نانا ہو تو میری عزت واسطے سجدہ لمبا کیتا تیری عزت واسطے ایک سجدہ میں بھی کرا گا تو سا تے سر چک لیا ہے پر حسین کر دیا تے دنیا بیٹھے گی سر چک دیا کوئی نہیں نانا تو ساتھ سر چک لیا ہے نا پر حسین سجدہ کر کے سر چک دیا کوئی نہیں بیکھے گا کوئی نہیں بیکھے گا انجدہ سجدہ کرانگا انجدہ سجدہ کرانگا توجہ ہے پڑھا قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ آؤ میں اس سجدے دی کفیہ سنا ماں اتھے تے اللہ نہ کرے پتر دی شادی والے دن بھی لوگ نماز نہیں پڑھ دے کہنے نے خوشی دا ویلا سی پھر کی ہو گیا اللہ نہ کرے زندگی چکے غم آوے تے لوگ پھر بھی نماز چھوڑ دے پر جنہیں غم حسین دی ذات نو سن کسی دی ذات نو کدے آئے نہیں اتنے نہیں تے میں آسان کر کے سمجھا دے وہاں 5 امتحان رب لیندہ لوگا کل 5 کتنے قرآن نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ یہ 5 امتحان رب لیندہ پر رب نے کدے یہ 5 امتحان کٹھے کسی انسان کو نہیں لے کسی تے 1 تے کسی تے 2 تے کسی تے 3 5 امتحان رب نے کٹھے کدے کسی انسان کو نہیں لے پر واہ حسین تیری عظمت صدقے جاواں 7 محرم دی فجر ویلے 5 امتحان کٹھے حسین تے آگے انہیں 10 محرم دی اثر نہیں ہون دیتی سارے ہی حل کر کے وکھا دیتے ہیں انہیں دکھ پھر بھی سجدہ بھائی پھر بھی سجدہ اصل چے خاندانی سجدیاں والا خاندانی او نانا انہیں سجدے کر دے انہیں سجدے کر دے انہیں سجدے کر دے کہ پاؤں مبارک سج جاندے نے تے ام عائشہ صدیقہ عتیقہ عفیفہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کملی والے آ تو ہاڑے صدقے تے اگلیاں پچھلیاں نو معافی ملنی ہے تسی کیوں انہاں روندے ہو تے جاگ دے ہو تے سجدے کر دے ہو تے میرے نبی نے فرمایا افلا اکون عبدا شکورا فرمایا آشا میں او دا شکر گزار بندہ نہ بنا جنہیں عبداللہ دے یتیم پتر نو نبیاں دا امام بنا دیتا ہے نانا انہیں سجدے کر دے کہ رب قرآن کے فرماتے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہو امن قس منہو قلیلا اللہ فرماتا مزمل دی بکل والیا کدے تھوڑا جا آرام بھی کر لیا کر ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر اور رب جڑا منو تے توہانو چودھری عارف صاحب کہندا یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا سانو کہندا کثرت نال میرا ذکر کرو کنی کثرت نال فرمایا بکرۃ واصیلا دن بھی تے رات بھی سجدے کرو او ساڈی واری آئی تے کہندا ذکرا کثیرا تے یار دی واری آئی تے فرماندا کم اللیل الا قلیلا
سانو کہندا کثیر کرو، یار نو کہندا قلیل کرو، سانو کہندا بہت سجدے کرو تے ذکر کرو، یار نو کہندا تھوڑا کر لو، بہت کر دیو تھوڑا کر لو، اینے نہ سجدے کر دے۔ یار کسے دی رات سجدیاں چ گزر دی ہے، کسے دی رات پڑھا قرآن جنہ دی سجدے چ گزر دی ہے۔ ہن گل بکھرتے گئی ہے زلف محبوب دی طرح، اے ہن ہجر دی رات وانگو لمبی ہو جانی ہے، ہن تے میں شروع ہو گیا، بس میری تار جڑ گئی۔ پڑھا قرآن سجدے جڑے کر دے رہے اے بندے تھوڑے جے بولنے نہیں تے پڑھ میں دینا سی، اور اچھا بولو سبحان اللہ۔ جے آج تقریر تھوڑی لمبی ہو جائے تے معذرت، اچھا بولو سبحان اللہ۔ میں رات 2 تقریرہ ملتان کی تھی، تے ملتانی راتی بھی نو انی سبحان اللہ کھی لینا، یقین کرو میرا 2-3 مہینے گزارا ہو جانا۔ تے میں انہاں راتی آکھیا سی ویکھو سبرے میں شور کوٹ جانا، تے انہاں نے پچھلیاں ساریاں کسراں نکال دینی، تے ہن روند نہ مارو میری عزت رکھیا جائے، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما فکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم یستغفرون فاذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا۔ ہن اے آیتاں تے میں پڑھیاں، اے دا ترجمہ کسے سوکھے جے بابے کول کرا کے دے پنجابی چ، تے اس بابے نے ساری آیتاں دا ترجمہ انج کیتا، انہاں آکھیاں لگی والیاں دی اکھ نہیں لگدی، اے رفیق تو تارے گندارو، پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے۔ لگی والیاں دی اکھ نہیں لگدی۔ ہن میرا دل کردا انہاں آیات دا ترجمہ میں ایک باری پھر پیرے باہو کول کرواواں، تے تسی پھر نہیں بولے سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے، اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، ہاتھ چک کے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا بعد جماعت نمازی ہو جائے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے انی دیر نیند نہ آوے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے۔ عربان دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے تے تینے بہت حیرانی عارف دی کل عارف جانے کی جانے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی میں قربان بنا تھی باہوں جنہ ملیا پیر جیلانی۔ سبحان اللہ۔ میں عرض کر رہا سا کچھ اونے جنہ دیا راتاں سجدے چ گزر دیا نے۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے رات پوے تے بھائی رات پوے تے رات پوے تے بھائی رات پوے تے بے دردانوں نیند پیاری آوے پر درد مدانوں یاد سجن دے
ستیاں آن جگاوے کچھ وہ نے جنہ دیا راتاں سجدے چ گزر دیا نے کچھ وہ نے جنہ دی رات ایک سجدے چ گزر دیئے پر کچھ وہ نے کہ اللہ دی رات مک جاندیے انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوتا نانا اووے جڑا اینے سجدے کر دے ماں اووے جدی رات سجدیاں چ نہیں گزر دی کہ رب دی رات مک جاندی ہے ماں دا سجدہ ہی ختم نہیں ہوتا سویرے سجدے جو سر چاہ کے کہندیاں ربا کوئی رات ایڈی لمبی جی تے بنا میں رج کے سجدہ تے کر لواں تے مدینے دی عورت آ کے کہندیاں سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندیاں فرما دیاں رات لمبی کدوں ہے اجے تے میں اکو واری سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی ہے فرما دیاں میرا جی کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جے میں ساری رات اکو سجدے چ گزار جاواں اس خاندان نو سجدیاں والا خاندان قبول اچھا نانا انج سجدے کرے ماں انج کرے تے باپ علی والا بولے سبحان اللہ بھائی علی دا مرید بولے سبحان اللہ مولا علی انج سجدہ کر دینے انج سجدہ کر دینے انج سجدہ کر دینے کہ سجدہ چکے تے تیر لگ گیا تیر پنڈلی چ تیر لگ گیا تے پار گزر گیا امام حسن کول کھلو کے رو رہے میرے مولا علی نے انج کر کے سلام پھیرے تے فرمایا بیٹا کیوں رو رہے عرض کیتی نہیں کچھ نہیں بابا جی تسی پڑھو پڑھو نماز پڑھو مولا علی نماز نیت کر لی امام حسن نے تیر کھچ لیا سلام پھیر کے فرمایا بیٹا میری پنڈلی سے درد ہو رہا ہے دیکھو کی ہویا ہے عرض کیتی بابا جانو تیر لگا سی میں کٹ دیتا ہے فرما دے سجدے چ رب نہ گلاں پیا کردا سا نہ لگن دا پتہ ہے نہ نکلن دا پتہ ہے خاندانی سجدیاں والا بھائی خاندانی سجدیاں والا نانا انج سجدے کرے ماں انج کرے باپ انج کرے تے بہن پتہ کہ انج کرے جنہ موقع تے عورتاں وین کر دیا نا انہاں موقع تے زینب سجدے پہ کر دی سی امام زین العابدین فرما دے ساڈا قافلہ مدینے تو ٹریا مکے گیا مکے تو اسی کربلا قربانیاں دے کے گرفتار ہو کے تے قیدی بن کے اسی کوفے گئے تے ابن زیاد دے دربار چ ہو کے ملک شام دمشق آئے یزید دے قید خانے چ رہ کے مڑ کربلا آئے تے کربلا تو مڑ مدینے واپس آئے فرما دے مدینے تو لے کے مڑ مدینے آؤں تک 6 مہینے لگے ان 6 مہینے چ انہیں سفر انہاں قربانیاں تے انہاں دکھاں دے باوجود فرما دے پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں دیکھیا